سو انڈیا دا اج کل اوہ حال ہویا پیا کہ کوئی مراسی سیگا امی جی۔ ہاں جی۔ اوہناں دا نا بچہ پہلوان بن گیا۔ ہاں جی، ہاں جی۔ مراسیاں نوں شوق سیگا کہ ساڈا وی بچہ پہلوانی کرے۔ صحیح ہے۔ تے شوق شوق نال نا اوہناں نے اوہنوں تھوڑی بہتی کوئی پہلوانی دے داؤ پیچ سکھا تے۔ سکھا تے۔ ہن نا بھائی جی، اوہ جیہڑا بندہ لبھے، کوئی ماڑا موٹا، کوئی وچارا غریب، کوئی مطلب کمزور۔ شریف۔ ہاں، شریف۔ اوہدے نال پنگا لے لیا۔ اوہناں نال پنگا لین، پھڑن، پھڑ کے چک کے تھلے۔ بس ٹھیک ہے۔ ساڈے نال جی تسی کشتی کر لو۔ ہاں۔ اوہ جیہڑا بندہ لنگھے، اوہناں نے تے بھائی پورے پنڈ دے وچ اوہناں دی بلے بلے ہو گئی کہ مراسیاں دا منڈا ایسا پہلوان بنیا، جیہنوں دیکھدا اوہنوں پھڑ کے سٹ دیندا، جیہنوں دیکھدا اوہنوں پھڑ کے سٹ دیندا۔ لوکی اپنی شرافت توں رہندے ہونے وی چل یار ماڑے آ، چلو ماڑے آ، مراسی آ، کی کہنا۔ کی کہنا، تے اوہ بھتر گیا۔ آپے مراسیاں نال کی گھلنا۔ ہاں، ہاں، اوہ بھتر گیا۔ صحیح۔ ہن نا اوہ ایسا بھتریا کہ اک تاں اوہناں نے تھلے سٹنا، اتوں اوہناں نے ڈانس شروع کر دینا۔ واہ۔ نالے بلبلے، نالے ڈانس، بلے بلے، ڈھول نال رکھیا ہویا تے پنڈ دے سارے بازاراں چ مراسی گھمدے پھرن تے نعرے ماردے پھرن، ہے کوئی بندہ جیہڑا ساڈے پتر نال گھول کرے؟ واہ بھئی واہ۔ ہن لوکی کہن کہ یار، جداں کوئی اج کل جیہڑے پوڈری بالکل اینڈ ہویا ہوندا، اوہ بندہ اوہناں نوں چپیڑ وی نہیں ماردا کہ یار کتے مر ای نہ جان۔ اوہ حساب اوہناں دا، اوہناں نے کہیا یار مراسیاں دا بچہ آ۔ ہاں، تے جسمانی کمزور ہوئے گا، ایویں کوئی لت بانہہ ٹٹ جائے گی، نہ کسے نے گھلنے والا آوے تاں کوئی تکڑا جیہا آوے۔ سمجھاؤن دی کوشش کیتی پر نہیں سمجھے اوہ۔ نہیں سمجھے۔ اوہ بھترے سی وی۔ اوہ بھترے بھترے بھائی جی لوکاں نے چھڈے، اوہ اک دن نا چودھری دے گلے جا کے پے گئے۔ واہ بھئی واہ۔ پنڈ دا جیہڑا چودھری سیگا نا، ہاں جی۔ اوہنوں کہندے، او چودھری۔ ہاں۔ اوہنے کہیا، ہاں جی جناب۔ اوہ جیہڑے وڈے بندے آ نا، اوہ ماڑے بندے دی عزت کردے۔ عزت کردے، احترام کردے۔ ہاں، اوہ کہندے، اوئے چودھری۔ اوہ کہندا، ہاں بھئی خان صاحب، دسو کی گل آ؟ اوہ کہیا، اپنے پتر نوں ساڈے نال گھلا، ساڈا بچہ پہلوان بن گیا۔ بلے۔ چودھری نے کہیا، یار ساڈا نا ایہہ نہیں مناسب ہیگا تہاڈے نال گھلنا۔ آپ تسی آرام کرو جا۔ تسی آرام کرو، کوئی نہیں بھائی، تسی رہن دیو۔ اوہنے کہیا، او چودھری ڈر گیا۔ اوہ بھائی جی، اوہ پورے پنڈ چ اوہناں نے رولا پا تا کہ چودھری ڈر گیا، چودھری ڈر گیا، ساڈا منڈا پہلوانی ایسی کیتی آ کہ چودھری دا منڈا وی برابر نہیں آ سکدا۔ واہ بھئی واہ، سواد نہیں آ گیا۔ چودھری تک نا لوکی گئے، اوہناں نے کہیا، چودھری صاحب، ایہہ تاں بے عزتی آ، تسی ساڈے پنڈ دے چودھری ہو، ساڈی عزت ہو، تے تسی نا ایہناں نال کوئی دو ہتھ کر ای لو۔ آپ ایہناں دا منہ تے بند کرو۔ ہاں، جداں اج کل آ مودی آ، اوہ بھائی جی اک واری، دو واری، تن واری۔ بتھیرا سمجھایا، نہیں سمجھ آئی۔ بتھیرا سمجھایا۔ اوہ ایسے طریقے نال مراسی سیگا۔ ہاں۔ چودھری نے اپنے پتر نوں بلایا، کہندا، پتر گل سن۔ مودی ورگا ہے۔ ہاں جی۔ اوہنے بلایا چودھری نے، چودھری کہندا، پتر گل سن، ہن تے پورا پنڈ سانوں گلاں کرن لگ گیا، کہندا کہ مراسیاں دا منڈا جیہڑا نا للکارے ماردے پھردے، اوہ کہندے آ کہ چودھری دا منڈا گھل نہیں سکدا۔ اوہنے کہیا، ابا جی کوئی گل نہیں، عزت دی گل آ ہن۔ ہاں، تے پنڈ دیاں دی پوریاں دی عزت آ، ساڈی گل ہوندی تاں کوئی نہیں، چپ کر رہندے۔ ہاں، صحیح گل۔ بندا تاں نہیں ہیگا ایہناں نال مراسیاں نال گھلنا، چلو گھل لیندے آں۔ ہاں، مراسی وی ہن دیکھ ای لین۔ اوہ بھائی جی گل ہوئی کہ کھاڑا لگا، مراسیاں دا منڈا وی آ گیا بھائی جی، ڈھول تے دھمالاں تے بلے بلے ڈانس۔ پورے بھار نال۔ پورے بھار دے نال اوہناں نے ہار شار پائے تے مراسیاں نے اپنا منڈا کھاڑے چ بھیج دتا۔ ہاں۔ اودھروں چودھری نے وی بھیج تا۔ چودھری دا منڈا گیا، مراسیاں دے منڈے دے ہتھ دے وچ ہتھ پائے، ماریا گھما کے تھلے کنڈ بھر۔ ماریا جا۔ نال ای تھلے ڈگیا، نال ای اوہدی کنڈ ٹٹی تے نال ای وچارے دا پیشاب نکل گیا۔ شاباش۔ ہن نا جدوں تھلے ڈگیا تے چودھری دا منڈا جت گیا تے مراسی نے کہیا، لاؤ ڈگا بئی، لا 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 لا، فیر دھمالاں پائی جان۔ واہ۔ اوہ چودھری سر پھڑ کے بہہ گیا۔ اوہناں نے کہیا، او مراسیو، ایہہ کیہڑی گل ہوئی بئی تہاڈا منڈا ہار گیا، کنڈ تڑوا لئی، پیشاب اوہدا وچ لنگوٹے دے نکل گیا، تے ہن کاہدا ڈانس کرن ڈئے؟ اوہنے کہیا، چودھری صاحب، گل ایداں آ، ساڈا منڈا ہاریا یا جتیا، صحیح۔ ساڈا کم ڈانس کرنا۔ ہاں، نچنا۔ سانوں عزت بے عزتی نال کوئی نہیں۔ عزت بے عزتی نال نہیں، اسی اپنا کم کرن ڈئے۔ صحیح گل اے۔ اوہ انڈیا تے انڈیا دے میڈیا دا حال آ۔ اوہ بے عزتی وی کروائی جان ڈئے آ۔ آہ ہن کڑی کوئی پتہ نہیں پھڑی گئی آ، اوہناں دی پائلٹ اوہناں دی آ گئی آ۔ ہاں۔ سچ اوہنے بھلا کی کہیا؟ راکشی پھڑی گئی آ۔ ہاں۔ سوناکشی پتہ نہیں کی۔ ہاں، سوناکشی۔ ایداں۔ اوہ کہندی آ، اگے آیا سی نا ابھینندن، ہاں۔ اوہنوں چاہ پیائی سی، ہاں۔ اوہ ہن ضد کر کے بیٹھی آ کہ میں چاہ نہیں پینی۔ اوہ کہندی، میں چاہ نہیں پینی، میں سٹنگ پینی آ۔